تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سمجھ گئے چھوٹی عمر دے اندر بڑے بڑے غم تے بڑیاں بڑیاں پریشانیاں کہ میرا دادا سردار عبدالمطلب بھی دنیا تو جان والا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم روندے روندے اپنے دادے کولوں اٹھے تے سردار ابو طالب دی گود وچ بہ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سردار ابو طالب کول بہ گئے تے حضرت سردار عبدالمطلب کہنے لگے ابو طالب میرے عبداللہ دی نشانی دا خیال رکھیں تے سردار عبدالمطلب دنیا تو چلے گئے۔ جدوں نبی پاک دے دادا محترم سردار عبدالمطلب دا جنازہ اٹھا کے لے کے جا رہے سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ننے مننے 8 سال دی عمر جنازے دے پیچھے پیچھے ترے جاندے سن تے نالے روندے جاندے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غم دے آنسو پریشانی دے آنسو نبی پاک دے آنسو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدوں عمر تھوڑی جی زیادہ ہوئی آپ جوانی تک پہنچے۔ جدوں آپ جوانی دی عمر نو پہنچے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچا ابو طالب میرا دل کردہ ہے کہ میں کاروبار کراں میں رزق حلال کمان واسطے محنت کراں کوشش کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکے دے اندر بڑی امیر عورت مالدار عورت بی بی خدیجہ الکبریٰ جڑی لوگاں نو مال دیندی ہے تجارت واسطے اجرت تے مزدوری تے لوگ دا مال لے کے منڈیاں دے اندر مارکیٹاں دے اندر فروخت کر دینے جڑا جتنا مال فروخت کردا ہے بی بی خدیجہ اتنی انہوں مزدوری دے دیندی ہے۔ مزدوری تے اپنا مال تاجرانوں دین والی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رابطہ کیتا کہ میں بھی کاروبار کرنا جانا میں بھی تجارت کرنا جانا۔ بی بی خدیجہ نو جدوں پتہ لگا کہ عبدالمطلب دا پوتا ابو طالب دا پتیجا محمد میرا مال تجارت واسطے لے کے جانا چاہتا ہے، بی بی خدیجہ نے صداقت سنی سی دیانت سنی سی امانت سنی سی نبی پاک دیاں خوبیاں تو سارا مکہ آگاہ سی تے بی بی خدیجہ نو پتا سی کہنے لگی اگر سردار ابو